دھڑکن دے محمد دے نوابی اس دا نا یارو نوابی اس دا نا یارو تیج سردار ہوندے نے نوابی اس دا نا یارو تیج سردار ہوندے نے حسین ابن علی دسیا لٹا کے کردہ کر سارا حسین ابن علی دسیا لٹا کے کردہ کر سارا کہ رضا جے یار دی ہووے رضا جے یار دی ہووے کدوں انکار ہوندے نے رضا جے یار دی ہووے کدوں انکار ہوندے نے ظہیر او خوف نہیں رکھ دے حشر دے امتحاناں دا سانو الحمدللہ ناز ہے اسی قادری ہاں اور الحمدللہ بیعت ہاں حضور پیر سید زاہد حسین گیلانی رحمت اللہ علیہ جڑے حسنی حسین سید نے اس حوالے نال شعر پیش کر رہے ہیں کہ ظہیر و خوف نہیں رکھ دے حشر دے امتحان دا جو زہرا پاک دے بچیاں دے خدمتگار ہوندے نے جو زہرا پاک دے بچیاں دے خدمتگار ہوندے نے نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے او دی نظرے کرم باجوں نہیں بیڑے پار ہوندے حضرات گرامی قدر جناب محمد عبد الرحمن تبسم قادری صاحب بڑے ہی خوبصورت انداز میں حضور کی مدح سرائی کی سعادت حاصل فرما رہے تھے اور متصل شان امام حسین رضی اللہ تعالی